أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم حميم. وكتاب المبين. أول كتاب روشن دي. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. اساں اتاریے ایک بڑی خیر تے برکت والی رات وچ اسی ڈرانے ہونے ہاں. فيها يفرق كل امر حكيم. ہمیشہ ساڈا یہ دستور رہا ہے اس رات وچ جدا ہوندی ہے. أمرًا من عندنا إنا كنا مرسلين. ہر گل پکی ساڈے حکم نال جدا بدلنا کسے دے وس نہیں اسی پیغمبر بھیجنے ہونے ہاں. رحمتا من ربك إنه هو السميع العليم. مہر واسطے تیرے رب والوں ضرور اوہی یہ سندا جاندا. رب السماوات والارض وما بينهما ان كنتم موقنين. رب آسمانا تے زمین دا تے جو کچھ وچکار ہے دوواں دے جے یقین کرن والے ہو. لا الہ الا هو یحیی ویمیت ربكم ورب آبائكم الأولين. کوئی پوجا دے لائق نہیں باجو دے جواندا تے ماردا اے رب تہاڈا تے تہاڈے پیو دادیاں اگلیاں دا. هم في شك يلعبون. سگو شک وچ پئے ہوئے کھیڈدے نے. فارتقب يوم تأتي السماء بدخان مبين. سو اڈیک اس دن نو جو لیاوے گا آسمان توہاں ظاہر. تغشى الناس هذا عذاب أليم. تے ٹک لے گا لوکاں نو اے عذاب دکھ دا. رَبَّنَا اكْشِفْ عَنَّا الْعَذَابَ إِنَّا مُؤْمِنُونَ. رَبَّا ساڈیا دور کر سا تو عذاب نو اسی ضرور مان لاں گے. إِنَّ لَهُمُ الذِّكْرَى وَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مُبِينٌ. کِتھوں ملنا ہے انہاں نے مت لینا انہاں دا حالت اے ہے جے آ چکا ہے انہاں کول پیغمبر صاف بیان کرن والا. ثم تولوا عنہ وقالوا معلم مجنون. پھر منہ موڑیو نے اس تو تے آکھیو نے کسے دا سکھایا ہویا ہے سودائی. انا کاشف العذاب قلیلا انکم عائدون. اسی دور کر دینے عذاب تھوڑا چیر ہے تساں ضرور موڑ کے کرنا ہے اوہو کچھ. یما نبطش البطشة الکبرا انا منتقمون. جس دن اسی پکڑاں گے او بڑا پکڑنا تے او دن قیامت دا ہے اس دن اساں بدلہ لینا ہے. لقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول کریم. کہ ضرور ازمایا سی اساں پہلے انہاں دے فرعون دی قوم نو کہ آیا انہاں کول پیغمبر بڑے قدر والا. ان ادو الی عباد اللہ انی لکم رسول امین. اے میرے حوالے کرو خدا دے بندیاں نو یعنی بنی اسرائیل نو میرے نال رخصت کرو تہاڈے ملکوں اسی چلے جائیے میں ضرور تساں لئی بھیجیا گیا امانتی.
ولا تعلوا على الله إني آتيكم بسلطان مبين. اے جو سرکشی نہ کرو اللہ دے سامنے میں لیاونا تساں کول دلیل روشن. وإني عذت بربي وربكم أن ترجمون. میں پناہ لے چکا اپنے تے تواڈے رب دی اس توں جے پتھراں نال مار دیو مینوں. وَلَمْ تُؤْمِنُوا لِي فَاعْتَزِلُونَ. تے جے تسی نہ منو تاں کنارے ہو جاؤ میرا راہ نہ روکو تاں میں اپنی قوم نوں لے جاواں. فَعَا رَبَّهُ أَنَّ هَٰؤُلَاءِ قَوْمٌ مُجْرِمُونَ. پھر دعا منگی اس اپنے رب تو بھائی اے لوک نے پاپی. فَاسْرِ بِعِبَادِي لَيْلًا إِنَّكُمْ مُتَّبَعُونَ. حکم آیا لے تر میرے بندیاں نوں راتی ضرور تواڈے مگر پین گے. اترک البحر رہوا انہم جند مغرقون. اے چھڑ جا دریا نوں پاٹا ہویا کھلوتا فرعون دا لشکر ہے جنہاں غرق ہونا ہے. کترکو من جنات وعیون. بتیرے چھڑیو نے باغ تے چشمے. وروع ومقام کریم. پہلیاں تے مکان سونے. نعمت کانو فیہا فاکہین. آرام جس وچ موجہ مان دے سن. کالک وَأَوْرَثْنَاهَا قَوْمًا آخَرِينَ. اے ہویا انجام سب کچھ چھڈیو نے اسی طرح تے ہاتھ لگا دیتا اسا اے سب کچھ ہور لوکاں دے. فبكت عليهم السماء والارض وما كانوا منظرين. اے نہ رویا انہاں نوں آسمان تے نہ زمین تے نہ ملیو نے ٹیل ذرا بھی. لقد نجينا بني اسرائيل من العذاب المهين. تے ضرور بچایا اسیں بنی اسرائیل نو خواری دی مار توں. من فرعون انه كان عاليا من المسرفين. جاد دیتی فرعون تو ضرور او سی اونچائی کرن والا حد و لنگ جان والیاں وچوں. وقد اخترناهم على علم على العالمين. تے ضرور اساں پسند کیتا سارے جگ نالوں بنی اسرائیل نو انہاں دا حال جاندیاں بوجھدیاں. وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين. دتی اسا انہاں نوں نشانیاں وچوں او نشانی جس وچ آزمائش ہے ظاہر. إن هؤلاء ليقولون. ضرور ہے لوگ آخدے نے. إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين. کوئی مرنا نہیں پر اکو مرنا ساڈا پہلا تے نہ اساں جی اٹھنا ہے. فَأْتُوا بِآبَائِنَا إِن كُنتُمْ صَادِقِينَ. ہاں اٹھا کے لے آؤ ساڈے پیو دادیاں نوں جے تسی سچے ہو. أَمْ خَيْرٌ أَمْ قَوْمُ تُبَّعٍ وَالَّذِينَ مِنْ قَبْلِهِمْ أَهْلَكْنَاهُمْ إِنَّهُمْ كَانُوا مُجْرِمِينَ. بھلا اے چنگے نے یا تبا دی قوم تے جڑے پہلے ہوئے نے انہاں دے اساں فنا کر دتا انہاں نوں ضرور او سن پاپی.
وَمَا خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا لَاعِبِينَ تے نہیں بنایا اساں آسمان تے زمین تے جو کچھ وچکار ہے دوواں دے کھیڈ تماشا مَا خَلَقْنَاهُمَا إِلَّا بِالْحَقِّ وَلَكِنَّ أَكْثَرَهُمْ لَا يَعْلَمُونَ نہیں بنایا اساں دوواں نوں پر تدبیر نال پر بہتے انہوں نے بچوں نہیں جان دے اِنَّ يَوْمَ الْفَصْلِ مِيقَاتُهُمْ أَجْمَعِينَ ضرور دن فیصلے دا وعدے دا وقت انہ ساریاں دا يَمَا لَا يُغْنِي مَوْلًا عَن مَوْلًا شَيْئًا وَلَا هُمْ يُنصَرُونَ جس دن کام نہ آوے گا کوئی یار کسی یار دے ایک ذرا تے نہ انہوں نے مدد ملے گی إِلَّا مَنْ رَحِمَ اللَّهُ إِنَّهُ هُوَ الْعَزِيزُ الرَّحِيمُ پس جس تے مہر کرے اللہ ضرور اوہ یہ زوراور مہربان ان شجرت الزقوم درخت تھوڑ دا طعام الاثیم ضرور خوراک پاپی دی کالمہل یغلی فی البطون پگلے ہوئے ترامے وانگو ابل دا ٹڈا وچ قلی الحمیم جو ابل دا سرد پانی خوہ فاعتلوہ الی سواء الجحیم پھر لو اسنو پھر کچھیٹ کے لے جاؤ اسنو بچکار دوزخ دے ثم صبوا فوق رأسه من عذاب الحمیم پھر پاؤ دے سر ہوتے کچھ عذاب سڑ دے پانی دا وَإِنَّكَ أَنتَ الْعَزِيزُ الْكَرِيمِ لے سواد تو ضرور عزت والا سردار سے إِنَّ هَذَا مَا كُنتُم بِهِ تَمْتَرُونَ ضرور ایہو چیز ہے جس وچ تسی شک کردے ہوندے ساؤ إن المتقين في مقام أمين بچ کے تورن والے نے ضرور امن دے کار وچ في جنات وعيون باغاں تے چشمیاں وچ نے يلبسون من سندس واستبرق متقابلين اندے نے مہین پوشاک پٹ دی تے دبیز ریشم آمو سامنے بیٹھے ہون گے كذلك وزوجناهم بحور عين اے ہے انہاں دی شان تے ویاہ دتیاں ساں انہاں نوں گوریاں موٹی اکھ والیاں يعون فيها بكل فاكهة آمنين منگواندے نے اتھے ہر میوہ خاطر جمع نال لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم نہ چکھن گے اتھے موت پر دنیا وچ مرنا پہلا فضل نال تیرے رب دے فضلا من ربك ذلك هو الفوز العظيم بچا دیتا انہوں نے دوزخ دے عذابوں اے ہو بڑی مراد ملنی فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون سو نیرا آسان کر دیتا ہے اساں اے قرآن تیری بولی وچ شاید و نصیحت پکڑن فارتقب إنهم مرتقبون اڈیک ضرور او بھی اڈیک مان نے